بسم اللہ الرحمن الرحیم اقیموا الصلاة وآتوا الزکاة وارکعوا مع الراکعین وقال النبی صلی اللہ تعالی علیہ وسلم لا سہم لمن لا صلاة له وقال النبي صلى الله تعالى عليه وسلم في مقام آخر بين العبد وبين الكفر ترك الصلاة وقال النبي في مقام آخر صلوا كما رأيتموني أصلي صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن على ذلك لمن الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین جڑے آ بیٹھے نہیں لا بیٹھے ساری دنیا پل پلا بیٹھے چھری پھیر ساریاں محبتاں تے کلی سونے دے بوئے تے پا بیٹھے انہا ہور کی لینا رب کولوں جڑے لب حبیب خدا بیٹھے ہر قسم دی حمد و ثنا اللہ رب العالمین دی ذات مقدس مطہر واسطے درود و سلام نبیان دے امام پاک بازان دے سردار تاجدار بطہا سر چشم رشد و خدا احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات مقدس مطہر واسطے احباب زیوکار میں دعا گو ہاں اج دے عظیم الشان پروگرام دے بانیان معاونین منتظمین میری مراد مولانا قاری عبدالحلیم صاحب بھائی حیدر ملی صاحب صفدر ملی صاحب بھائی آصف صاحب بھائی عبدالرحمن صاحب سعید صاحب اور دیگر احباب جماعت اللہ پاک سب دیاں محبتاں قبول فرمائے میرے سمیت اللہ پاک تمام علماء کرام دی حاضری تساں سب دی تشریف آوری اپنی بارگاہ میں قبول فرما کے ساڑھے سارے آبا سے ذریعہ ہدایت اور ذریعہ نجات بنائے تسی دیکھ رہے ہو میری دائیں جانب شعر اہل حدیث مسلک اہل حدیث دے ترجمان قاطع شرک و بدعت میری مراد نشانی یزدانی شہید علیہ رحمہ مولانا عبدالرؤف یزدانی حافظ اللہ تعالی موجود نے یقیناً شیخ محترم بیماری دے سبب دور دراز سفر کر کے تشریف لے آئے نے دعا فرماؤ اللہ پاک میرے اس شعر اسلام نو ترجمان اسلام نو اللہ پاک صحت علی ایمان علی اللہ پاک لمبی زندگی تا فرمائے سارے مل کے پھر آکھو آمین اللہ پاک جے میں ممبر نو گاج دے واج دے گرج دے چھڑ کے گے سن اللہ انہ دی طبیعت اسی طرح بحال فرما دے انہ دی محبت یقیناً بڑا پان ہے اور میرے جو طالب علم واسطے باعث سے صد افتخار ہے کہ انہ دی موجودگی چند ایک باتاں میں کما میرے ذمہ عنوان لگایا گیا ہے صحابہ کرام رضوان اللہ اجمعین اونا دے نماز دا طریقہ یاد رکھو اسلام دے اندر نماز دی بڑی اہمیت ہے نبی کل کائنات امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ اسلام قبول کرے اسلام دی بنیاد نماز ہے اسلام دا ستون نماز ہے جنت دی چابی جنت دی کونجی فرمایا نماز ہے آپ فرماندے نے جڑا بندہ نماز نہیں پڑھدا او دا اسلام نہ تعلق کوئی نہیں جڑا بندہ بے نمازی او دا شریعت اسلامی نال تعلق کوئی نہیں او دا ایمان مشکوک ہے نبی کل کائنات علیہ السلام دے جتنے صحابہ
پیغام صحابہ کانفرنس دے اندر آن والے ہو کوئی ایک صحابی ایسا نہیں جڑا بے نمازی ہوئے نبی پاک دے سارے صحابہ نمازی سن اور 5 وقت دے پکے نمازی سن صحابہ اکرام فرماندے نے ساڑھے اندروں جڑا بندہ نماز نہ پڑھدا ساڑھے ذہن چ 2 خیال آندے پہلا اسی اے سمجھ دے شاید او بندہ بیمار ہے اگر بیمار نہیں تے اسی سمجھ دے بندہ پکا منافق ہے منافق نماز چھڑ دینے ایماندار نماز نہیں چھڑ دا صحابہ دا جانسار صحابہ دا محب نماز نہیں چھڑ دا نماز ہی بڑی تقید صحابہ اکرام دا اوٹنا بچھونا نماز روایت مسند روایت سن ابی داؤد دیں نبی السلام نے ایک صحابی نو کسی علاقے کم بھیجیا صحابی جا رہے ہیں چل دیاں راستے دے اندر لیٹ ہو گئے ہن او صحابی دے سامنے 2 چیزاں ایک نبی علیہ السلام دا عمر کہ فلاں علاقے جانا ہے دوسرا نماز عصر دا وقت توجہ فرمایا جائے دوسرا نماز عصر دا وقت صحابی کہندے اگر میں نماز پڑھا نبی پاک دے حکم دی تعمیل نہیں ہوئے گی نبی پاک دے حکم دی تعمیل کرا نماز رہن دیئے صحابی نال چلدا جا رہے ہیں تے نال نماز پڑھدا جا رہے ہیں صحابہ اکرام دا نماز نہ تعلق تمسک حضرت عمر فاروق سب آکو رضی اللہ تعالیٰ عنہ آپ دا دور مبارک نماز فجر تو بعد آپ دیکھ دے کیڑا بندے جنہیں نماز پڑھی ہے تے کینے نہیں پڑھی آپ نے دیکھیا ایک گھر دے اندر 4 پرا رہندے 3 حاضر 1 حاضر نہیں او دے گھر چلے گئے دسک دی تھی او دی ماں با رہی میں تیرا بیٹا کدھر ہے کہنے لگی راتی تہجد پڑھدا رہے آئے صبح آنکھ نہیں کھلی حضرت عمر فاروق دا فیصلہ سنیا لے آپ فرما لگی اماں جان تو بھی بات کن کھول کے سن لے اپنے بیٹے نے بھی دس دے اگر تسی نماز نہیں پڑھنی تے میں تو انو مدینہ جو خارج کر دواں گا کوئی بے نمازی عمر اپنی زندگی دے اندر مدینہ چ برداشت نہیں کر سکتا نمازی تاکید حضرت عمر فرماندے نے کائنات دے لوگو جڑا بندہ نماز نہیں پڑھ دا او دا اسلام نہ کوئی تعلق نہیں صحابہ کرام نبی پاک دی ذات اور نماز لازم ملزوم جے دی نماز نہیں گویا او دا ایمان ہی نہیں نماز اتنی تاکید حضور اکرم شفیع معظم جناب محمد صلی اللہ علیہ وسلم معراج سے گئے روایت صحیح البخاری تھی اللہ رب العالمین نے کتنی نمازاں عطا کی دیاں 50 آپ دی محبت نماز نہ دیکھو اللہ نے 50 دیتیاں آپ 50 ہی لے کے آگئے تشریف لے آ رہے نے حضرت موسیٰ نے ملاقات ہوئی میں سونے جاؤ میری امت نے نہیں پڑھیاں تخفیف کراؤ کر دیا 5 رہ گیا قصہ مختصر فرمایا کہ چکر ہو لگا لو میری امت نے 2 نہیں سی پڑھیاں اللہ دے حضور فرمان دے نے اے پیارے موسیٰ استحییتو ولیکنی ارضا اے موسیٰ ہن میں نو واپس اللہ دے کول جان دے شرم آن دی کہ کیا میری امت 5 نہیں پڑھے گی جڑا بندہ 1 نماز پڑھ دے 4 چھڑ دے 4 پڑھ دے 1 چھڑ دے کدی پڑھ لی کدی رہن دیتی او بندہ بے حیاء ہے کیوں محبوب فرماندنے میں اللہ کو واپس جاما اینا 5 چوگر میں کمی کرا تے میں نو اللہ تو حیاء دیئے تے اے بے حیاء ہے اینا نبی دا حیاء کر دے رب دا حیاء کر دے اے بندہ بے حیاء بے شرم ملون جڑا نماز سستی کرے کہلی نہ پڑے آؤ ذرا اللہ رب العالمین دا قرآن اللہ پاک نے قرآن پاک دے اندر صحیح نماز پڑھنے والے اندر 7 نشانیاں بیان کی او 7 نشانیاں اللہ نو پسند نے لو ذرا اللہ دا قرآن سنو سب تو پہلی نشانی شرعی احکامات دے اندر نماز دے اندر ضروری چیز سب تو پہلی چیز او وہ نماز قائم کرنا گلی باتی نہیں گلج پڑا ہے کسی دا مقابلہ کسی نے مد مقابل آن نہیں دیندہ لیکن نماز چیپٹر چھ فیل نماز باب چھ فیل نماز کم چھ فیل
اللہ اکبر خالق کائنات دا قرآن سورۃ البقرہ رب العالمین نے اعلان فرمایا اللہ رب العالمین فرماندے نے وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ وَارْكَعُوا مَعَ الرَّاكِعِينَ اللہ فرماندے نے کائنات دے لوگو جڑا بندہ نماز پڑھدا ہے پہلی نشانی گلی باتی نہیں زبان دنال اقرار نہیں بلکہ بالفعل نماز پڑھنے والا ہوئے عملی طور تے نماز پڑھنے والا ہوئے دوسری نشانی رب العالمین دا قرآن ہے بندے دی اخلاص دے نال نیت ہوئے تے اخلاص تے مبنی ریاکاری والی نماز میرا اللہ قبول نہیں کردا دلیل رب العالمین دا قرآن ہے اللہ رب العالمین فرماندے نے وَأَقِيمُوا وُجُوهَكُمْ عِنْدَ كُلِّ مسجد وَادْعُوهُ مخلصین لہ الدین اللہ فرماندے نے ایمان والے ہو اپنے چہریاں دا زاویہ درست کر لو اپنا قبلہ درست کر لو تے اللہ رب العالمین دی طرف متوجہ ہو کے نماز پڑھیا کرو دوسرا قاعدہ ملیا اخلاص نیت تیسری بات نماز دی اندر شرعی احکام دی اندر خشوع تے خضوع علی نماز میرا اللہ قبول کر دینے خالق کائنات دا قرآن رب العالمین فرماندے نے قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون اللہ فرماندے نے مینوں نماز او پسند ہے جے دے اندر خشوع ہوئے جے دے اندر خضوع ہوئے جے دے اندر عاجزی ہوئے جے دے اندر انکساری ہوئے جے دے اندر طلبگاری ہوئے جے دے اندر جھکاؤ ہوئے میں اس نماز نو قبول کرنا رب العالمین دا قرآن تے اللہ پاک نے چوتھی زید فرمائی اللہ فرماندے نے میں نماز او قبول کرانگا جس نماز اللہ رب العالمین اس نماز نو قبول کر دینے جس نماز اندر قناعت ہوئے خالق کائنات دا قرآن اللہ فرماندے نے وَقُومُوا لِلَّهِ قَانِتِينَ میں نماز ہو قبول کرنی ہے جے دے اندر قناعت ہوئے قناعت دا مطلب نماز پڑھے تے او دا دماغ حاضر ہوئے نماز پڑھے تے او دا جسم حاضر ہوئے نماز پڑھے تے او دا دل حاضر ہوئے اپنے خیالات دے اندر نہ جاوے اپنی دکان تے نہ جاوے نماز دے اندر کھڑا ہے صاحب دکان دا کر رہے ہے نماز دے اندر کھڑا ہے پھر دا پیریاں دے اندر پہ آئے نماز دے اندر کھڑا ہے کر رہے اپنا کاروبار دے حساب و کتاب کدھر آنا کدھر جانا اللہ اکبر کبیرہ پنجواں اصول رب العالمین دے قرآن دا اللہ فرماندے نے میں نماز او قبول کرانگا جدیاں تسی حفاظتہ کرو گے خالق کائنات دا قرآن اللہ فرماندے نے حافظوا علی الصلاوات والصلاة الوسطی اللہ فرماندے نے اپنی نمازاں دی حافظو علی الصلاوات صلاة نہیں آکھیا اے تے کئی ساڑھے بندے نے اے دن فجر پڑھ لی تے باقیاں دی خیر ہے نا میرے ویر اللہ فرماندے نے حافظو ساریاں دی حفاظت کرنی ہے جمع دا سیگا اقل لئیے کم از کم 4 نمازہ ونالی اللہ فرماندے نے والصلاة الوسطی پنجویں نمازہ الگ ذکر یعنی اللہ نے فرمایا 5 نمازاں فرض نے جڑا انہاں چ کمی کرے گا شریعت دا منکر ہے جڑا انہاں چ کمی کرے گا نبی دی رسالت دا منکر ہے جڑا انہاں چ کمی کرے گا او دا ایمان بھی مشکوک ہے او دا اسلام بھی مشکوک ہے اللہ اکبر کبیرہ 6ویں نشانی رب العالمین دے قرآن نے بیان فرمائی اللہ فرماندے نے وَارْكَعُوا مَعَ الرَّاكِعِينَ لوگوں نماز پڑھنی ہے تے نماز پڑھنے والے نمازیاں دے نال مل کے پڑھنی ہے نماز پڑھنی ہے تے جماعت نہ پڑھنی ہے نماز پڑھنی ہے تے رکوع کرنے والیاں دے نال مل کے کرنا نہیں اللہ اکبر اکیلے دی نماز گھر دے اندر نماز بغیر شرعی عذر تو نماز گھر دے اندر پڑھنا رب العالمین نو پسند نہیں سونے پیغمبر نو پسند نہیں 7واں اصول رب العالمین دے قرآن دا اللہ فرماندے نے الذین ہم
علی صلاتہم الذین ہم علی صلاتہم دائمون۔ اللہ فرماندے نے میں نماز او پسند کرنا وہاں جیڑی ہمیشہ پڑھی جائے، جیدے اندر موادمت ہوئے، دوامت ہوئے، دوام ہوئے، جڑی کدی پڑھ لی کدی چھاڑ دی، ایسی نماز میرے اللہ نو قبول کوئی نہیں۔ جڑی نماز میں دی پڑھی جائے مسیح تے کھڑا ہوئے تے انہوں پتہ نہیں کتے کھڑا ہے۔ اللہ فرماندے نے الذین ہم عن صلاتہم ساہون الذین ہم یراؤن۔ اونا واسے اللہ نے وائل بنائیے جہنم دی وادی ہے، اونا لوگاں واسے اے نہیں فرمایا جڑے نماز نہیں پڑھ دے۔ اللہ فرماندے جڑے بندے نماز غفلت کر دینے اونا واسے بھی جہنم وائل ہے۔ جڑے سستی کر دے نہ پڑھنا تے الگ چیپٹر ہے، ایک پڑھنا ایک نہ پڑھنا، ایک پڑھنا لیکن پڑھنا ہے پتہ ہی نہیں، ایہو جی نماز قابل قبول نہیں۔ اللہ اکبر۔ ہن سنیا جے میرے پیغمبر دے صحابہ دیاں نمازاں، نبی پاک دے پیارے صحابی نے سنیا جے صحابہ دے نمازاں کتنا پیارے، آپ دے پیارے صحابی حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ سونے پاک پیغمبر دے صحابی نے اللہ اکبر کبیرہ وڈیری عمر ہو گئی، وڈیرے ہو گئے، اکھاں دا نور جاندہ رہا، اکھ بناون واسے حکیم نہ رابطہ کیتا، حکیم کہنے لگا تواڈی اکھ بنا دیتی جائے گی، دوبارہ بنا دوانگے، لیکن جناب والا تسی 5 دن آرام کرنا ہے، 5 دن اپنا سر سجدے چ نہیں سٹنا، سر جھکانا نہیں۔ سنیا نے عبداللہ بن عباس دا پیغام، آپ فرمان لگے او حکیم صاحب مینوں مشورہ دینے والو، 5 دن میں اللہ دے سامنے نہ جھکا، 5 دن میں اللہ دے سامنے نہ آوا، 5 دن میں اللہ دے سامنے سر نہ جھکاوا، مینوں نبی نہ ہونا منظور ہے، نماز چھڑنی منظور کوئی نہیں۔ یہ آنکھوں کہ میں نماز چھڑ دوں یا نماز پڑھا میں سجدہ نہ کرا، فرماندے نے وہ نماز ہی کا دی۔ حالانکہ بندہ بیٹھ کے پڑھ سکتا ہے، لیٹ کے پڑھ سکتا ہے، لیکن صحابہ کرام دا تعلق نماز نال، صحابہ کرام دا تمسک نماز نال، صحابہ کرام دا پیار نماز نال اتنا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ سنیا دے جگہ دے پیر رب دے حبیب امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، محبوب فرماندے نے کائنات دے لوگو جڑا بندہ نماز نہیں پڑھدا، جڑا بندہ بے نمازی ہے، حضور فرماندے نے جڑا بندہ بے نمازی ہے کل قیامت دا دن ہوئے گا، اے واسطے جنت دے دروازے بند کر دیتے جان گے۔ سونیوں کدھر جائے گا، کن نال ہوئے گا؟ محبوب فرماندے نے اللہ اس ظالم دا حشر کرے گا، فرعون نال کرے گا، حمان نہ کرے گا، قارون نہ کرے گا، جناب والا ابی بن خلف نہ کرے گا۔ 4 دشمنہ دے نام لے، انہاں چو پہلے 3 دشمن اونے جڑے حضرت موسیٰ دے جانی دشمن نے، چوتھا دشمن ابی بن خلف سونے پیغمبر دا دشمن۔ میرے پاک پیغمبر نے ساری زندگی اپنے ہاتھ نہ کوئی بندہ نہیں ماریا، کیونکہ حضور فرماتے نے کائنات دا بدبخت ترین او بندہ جڑا نبی نو مارے یا جنو نبی قتل کر دوے، اے او ظالم ہے جنو اور کسے نے قتل نہیں کیتا، میرے پیغمبر نے خود ظالم نو قتل کیتا۔ اتنا بڑا بدماش، اتنا بڑا لعین ملعون کافر ہے۔ حضور فرماندے جڑا بندہ نماز نہیں پڑھدا او دا ساتھ انہاں دے نال ہوئے گا۔ اللہ اکبر۔ میں قربان جمع محدثین دیو تو، میں قربان جمع اپنے علماء حدیث دیو تو جنہاں نے حدیثاں دیاں بھنڈاں کر کر سانو سمجھائیاں نے۔ اللہ اکبر کبیرہ۔ مولانا عبدالقادر حساری رحمہ اللہ تعالیٰ اپنے فتاوی میں لکھ دینے، اس تو مراد پاک پیغمبر نے 4 کافرہ دے نام لے، انہاں چو ایک بادشاہ ہے، انہاں دی اندروں ایک نو اپنے مال تے مانے، ایک نو اپنے علم تے مانے، ایک نو اپنی فضلہ تے مانے۔ فرماندے نے جڑا بندہ اپنے پنڈ دا چودھری ہے، جڑا بندہ اپنے پنڈ دا چیئرمین ہے، جڑا بندہ ایم این اے ایم پی حکمران ہے، جڑا بندہ وزیر اعلیٰ یا وزیر اعظم ہے، اگر او نماز نہ پڑھے اللہ او دا حشر فرعون نہ کرے گا۔ ایسا بندہ جنہوں اپنی دولت تے مانے، جنہوں اپنے پیسے تے مانے، اللہ او دا جناب والا کل قیامت حشر و نشر جناب والا آپ فرماندے نے قارون نہ کرے گا، آپ فرماندے نے حمان نہ کرے گا۔ آقا فرماندے نے انہاں دوواں تو علاوہ
گواہ جس بندے نو اپنی فصل تے مال اپنی زمین تے مال اپنے مال تے مال اپنے جانوراں تے مال اس ظالم دا حشر اللہ ابی بن خلف نہ کرے گا اور فرمایا جنو اپنی قرات تے اپنی زبان تے اپنی تقریر تے اپنی تحریر تے اپنے علم تے اپنے حافظے تے اپنے بیان تے اپنے قوت بیان تے جس بندے نو مانے اللہ اس ظالم دا جناب والا حشر قرون نہ کر دے گا کیوں قرون افقہوہم بالتورات بنی اسرائیل نے سب تو بڑا حافظ قرون میں جڑا بد نماز بے نماز اللہ اونا دا حشر نہ ظالمہ نہ کرے گا اللہ اکبر روایت تبرانی دی اندر راوی نبی پاک دے پیارے صحابی نے حضرت عبید بن عمیر بیان فرماندے نے میرے پیغمبر فرماندے نے ایسا بندہ جڑا بندہ کسے نو قتل نہیں کردا جڑا حرام نہیں کھاندا جڑا یتیمہ دا مال نہیں کھاندا جڑا کسے دی زمین تے قبضہ نہیں کردا جڑا اللہ دے نال اللہ نہ شرک نہیں کردا جڑا بندہ بیت اللہ دی حرمت پامال نہیں کردا آپ فرماندے نے آپ اسلام فرماندے نے جڑا بیت اللہ دی حرمت پامال نہیں کردا تے نال یکا فرماندے نے جڑا نمازاں پڑھدا ہے حضور فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا اللہ اونوں میری رفاقت عطا کرے گا آقا فرماندے نے اللہ مینوں ایسا محل عطا فرمائے گا روایت دے الفاظ سنیا جے سینہ ٹھہرے گا حضور فرماندے نے ابوابھا من الزریع من الذھب اللہ انہوں ایسا محل عطا کرے گا جے دے دروازے اللہ نے سونے دے بنا چھڑے نے جڑا نمازی ہے میرے پیغمبر دا رفیق ہے جڑا نمازی ہے میرے پیغمبر دا ساتھ ملے گا تیرا رب دی جنت ملے گا اللہ اکبر کبیرہ صحابہ نو رتبے ملے نے نمازی وجہ تو ملے نے صحابہ نو رتبے ملے نے اللہ دے رسول دی اطاعت دی وجہ تو ملے نے او میرے ویرو تے میرے دوستو نماز اتنی اہمیت ہے سجدے دی اتنی اہمیت ہے کل قیامت دا دن ہوئے گا رب نفسی دا عالم ہوئے گا آدم تو لے کے عیسیٰ تک عیسیٰ تو لے کے موسیٰ تک سارے پیغمبر رب نفسی کہندے گونگے ساری جناب والا کائنات تامے طرح تپدی ہوئے گی لوگ روندے جناب والا آدم کو جان گے موسیٰ کو جان گے عیسیٰ کو جان گے یوسف کو جان گے یونس کو جان گے ساریاں کو کرتے ہیں سونے پیغمبر دے کھلا جان گے سونے رب دے سامنے ترلاتے باؤ اللہ اکبر پاک پیغمبر فرماندے میں اللہ دے سامنے جا کے کی کرانگا فرمایا میں جا کے سجدہ کرانگا لوگو سجدے دی اتنی اہمیت ہے اللہ دے سامنے فرمایا جا کے جدو میں سجدہ کرانگا میں نو بھی پتا کوئی نہیں میرا سجدہ کتنا لمبا ہوئے گا روایت اندر 7 دن تے 7 راتا میرا تے تیرا پیر و مرشد اللہ دے سامنے گریہ زاری کرے گا روئے گا فرمایا اللہ میں نو کلمات ادھوں القاء کرنگے میں اللہ دے سامنے سجدہ کرانگا اللہ فرمانگے ارفع رأسک سونیوں اٹھو جو منگو میں عطا فرما دوانگا تکبیر نعرہ تکبیر شان صحابہ قاری ابو ہریرہ سلفی صاحب شیر ربانی حافظ عبدالرؤف صاحب یزدانی مرکزی جمعیت اہل حدیث پاکستان بارک اللہ فیک نبی پاک علیہ السلام فرماندے نے میں رب دے سامنے سجدہ کرانگا پتہ ہے چلے اوہ سونیوں قیامت نہیں اگر بخشش ہونی ہے اس سجدے دی وجہ تو ہونی ہے اللہ اکبر رب العالمین دا قرآن ہے جو رب العالمین دی جلالت دا جروب ہوئے گا اللہ رب العالمین آنگے اپنے ملائکہ دے نال ساری کائنات دے لوگ وے کہ اللہ دے سامنے سجدہ کرنگے سونے پیغمبر فرماندے یو ظالم جڑا دنیا دے نہیں جھکیا جنہیں رکوع نہیں کیتا جنہیں سجدہ نہیں کیتا لاکھا کہ میں توحید پرستا لاکھا کہ میں اہل سنتا لاکھا کہ میں اہل حدیثا جتنا مردی شور کرنے والا ہوئے فرمایا جڑا دنیا سے نہیں جھکیا اللہ او دی کنڈ قیامت جھک نہیں دے گا لوگ سجدے جھک جان گے پیچھے ہو کے گر جائے گا پھر میں کیوں نہ کہندہ جب پیر و مرشد دے مادے سونے پیغمبر دے بارے دن خشرن سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینے مل گیا کو سبحان اللہ
او پچھلے بھی آکر سبحان اللہ دن خشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینے میرے پیر نے رب نو منا لینے ساری امت دے گناہگارانو سونے گھٹ کے سینے لا لینے دن خشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینے میرے پیر نے رب نو منا لینے جدوں کل نبیاں اوتے نہ کرنی جدوں کل نبیاں اوتے نہ کرنی میرے پیر نے اوتے ہاں کرنی میرے پیر نے اوتے ہاں کرنی جدوں کل نبیاں میرے آقا نو جدوں کل نبیاں میرے سونے نو جدوں کل نبیاں میرے مرشد نو اپنا امام بنا لینے دن حشر سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا ہے کمال دا جملہ ہے میں توڑے نہ کرانٹ لا کے چیک کرنا کتنا محبت رسول دا کرانٹ ہے اللہ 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 میں منی جنت بو سونی پر اس دن اس تے عروج ہو سی میں منی جنت بو سونی پر اس دن اس تے عروج ہو سی کس دن جد اس وچ میرے آقا نے جد اس وچ میرے آقا نے سنیاراں ڈیرا لا لینے نعرہ تکبیر شان مصطفیٰ عظمت مصطفیٰ مسلک حق اہل حدیث نعرہ تکبیر اللہ اکبر کبیر رب العالمین دا قرآن اللہ فرمان دینے وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ وَارْكَعُوا مَعَ الرَّاكِعِينَ اللہ فرمان دینے کائنات دے لوگوں میں رکوع کرنے والے انہوں پسند کرنا میں انہاں لوگوں انہوں پسند کرنا جڑے نمازہ پڑھنے والے نے پتہ رب العالمین جی چل گیا ہے نماز پڑھنی ہے بڑی اہمیت سونیوں پڑھنی کیویں جویں کسے نوان دی پڑھی جاؤ ہون اے دے سے آبادیاں نمازاں سن ساڑیاں نمازاں کیویں دیاں ساڑی وقتی نماز ساڑی نقلی نماز اینو آندی کوئی نہیں کھڑا نماز چبندہ ادھر جمیں او کر رہا ہے اویں اے کر رہا ہے نقلی نماز آندی کوئی نہیں ساڑیاں نمازاں تعجلی نماز جلدی جلدی پڑھنے والی نماز رعائی نماز ریاکاری والی نماز شوقینی نماز لوگوں نے پتہ چلے اے بھی نمازی ہے اٹھی نماز اٹھی دنیا کے پڑھنی ہے جمعی نماز جمعہ دی جمعہ پڑھنی ہے عیدی نماز عید پڑھنی ہے فوتگی والی نماز جدوں پڑھنا ہے جنازہ ہی پڑھنا ہے اللہ اکبر کبھی ہے پکا عاشق رسول ہے اللہ اکبر کبیرہ سونے ہو اللہ پاک نے کو جیاں نمازہ قبول کوئی نہیں او جیڑا ایک بھی نماز دا منکر ہے بندہ ایماندار نہیں اس بندے دا ایمان مشکوک ہے اللہ اکبر کبیرہ نمازہ پڑھنیاں نے تے پانچ پڑھنیاں نے نمازہ پڑھنیاں تے دلوں ہو کے پڑھنیاں پڑھنیاں کیویں اللہ اکبر کبیرہ مسیح تے آگیا تے کھلونا ہے اللہ اکبر کبیرہ میں قربان جاؤں نہ پیغمبر دے صحاباتوں جنہاں نے احسان کیتا ہے انہاں نے تنوی اسلام دیوار چڑھیا انہاں نے منوی اسلام دیوار چڑھیا اللہ اکبر کبیرہ آج جس امت تک اگر قرآن پچایا ہے نبی دے صحابہ پچایا ہے حدیث پچائی ہے تے پیغمبر دے صحابہ نے پچائی ہے اللہ نے اگر عظمت عطا کیتیاں اللہ نے اگر مقام عطا کیتا ہے تیری وجہ اے وے اونا امانت دارینا ساڑھے کل نماز پہنچائیے ہے شان بلند صحابہ دا اسلام دے نور میں نارین جنہ من کے حکم پیغمبر دا اسلام تو تن منوارین پیکر ابو بکر صداقت دا والد دسیا عمر عدالت دا مشہور سخی عثمان غنی علی شیر سلار شجاعت دا جنہ دی عظمت دے چرچے پیکر دے ویک سپارے نے
ہے شان بلند صحابہ دا اسلام دے نور میں نعرے نے اللہ اکبر کبیرہ بڑے پیار والا جملہ او جتے گھوڑے انہاں دے چار دے سر نہیں دشمن چوں بچ وڑ دے سر اے ناصیرو بصحابہ دا پئی لاش تو دشمن ڈر دے سن پئی لاش تو دشمن ڈر دے سن اسلام دی غیرت بن کے تے اونا نے وقت گزارے نے ہے شان بلند صحابہ دا اسلام دے نور میں نعرے نے آ جملہ میں تواڈی محبت پھر چیک کرن لگا پہلے سارا جملہ سننا ہے پھر اپنی محبت دا اظہار کرنا ہے اللہ اکبر کبیرہ کی صفت کرام پیاران دی اسلام دے جان سارا دی قرآن دے خدمت گاراں دی سونے آقا دے غبداراں دی انج مجلس سجدی یاراں دی انج مجلس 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 سجدی یاراں دی جویں چن دے گرد ستارے نے شان بلند صحابہ دا اسلام دے نور میں نعرے نے سونے پاک پیغمبر دے صحابہ نے ساڑھے تک نماز پہنچائی حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ فرما دینے روایت صحیح البخاری دی اندر فرما دینے کائنات دے لوگو انما الاعمال بالنیات نماز پڑھنی ہے تے پہلے نیت درست کرنی ہے اللہ اکبر کبیرہ وہ نیت تو نہیں جڑی میں اپنے کول بناوا منصوران دے پینڈ کوئی بندہ نیت کرے اپنی زبان دی اندر کراچی والا کرے اپنی زبان دی اندر سندھ والا کرے اپنی زبان دی اندر بلوچی کرے اپنی زبان دی اندر اردو مین کرے اردو دی اندر پنجابی والا دیہاتی کرے پنجابی دی اندر ایہو جیاں نیتاں کرنیاں ثابت کوئی نہیں نبی پاک علیہ السلام تو یاد ثابت کرو پاک پیغمبر دے الفاظ اگر الفاظ ثابت نہیں پھر دل دا جناب والا مرکز نیت دا مرکز دل اے زبان تو نیت نہیں ہو سکتی نیت ہوگی تے دل تو ہو سکتی ہے نیت ہو گئی مسیح تے کھڑے ہو گئے تکبیر تحریمہ کیویں کہنی ہے نبی پاک دے صحابی حضرت ابو حمید ساعدی رضی اللہ تعالیٰ نے بیان فرما دینے روایت صحیح البخاری تے مسلم دے اندر آدھ دوسرے صحابی روایت صحیح البخاری دے اندر عبداللہ بن عمر نے روایت صحیح البخاری دے اندر مالک بن حویرث نے روایت صحیح البخاری دے اندر نبی پاک دے صحابی وائل بن حجر نے روایت جامع ترمذی دے اندر اے چار صحابہ میرے پیغمبر دے بیان فرما دے اذا افتتح الصلاة کبرا ورفع یدیہ حذو منکبیہ یا حذو من کی بھئی صحابہ بیان فرمان دے فرو عوضو نہیں اسی وے کیا پیغمبر جدو بھی نماز پڑھ دے نماز شروع کرنے تو پہلے رفع الیدین کر دے رفع الیدین دی کیفیت ہوندی نہ ہاتھ زیادہ کٹ دے نہ ہاتھ اس طرح پھیلان دے نرمی دل ہاتھ اٹھان دے اپنے کندھیاں تک یا کان دی کوپل تک کان دی لون تک لے کے جان دے کاناں نو ہاتھ لگانا کسی حدیث نے ثابت نہیں وائل بن حجر کون میرے پیغمبر دا صحابی ہے اللہ اکبر کبیرہ جناب والا او صحابی جنہیں اسلام قبول کیتا نو ہجری دے اندر نو ہجری مسلمان ہوئے غزوہ تبوک تو بعد گرمیاں دے ایام نے فرماندے نے میں آیا میں ویکیا سونے پیغمبر ہوں آپ نے رفع الیدین فرمایا آپ علیہ السلام رکوع گئے رفع الیدین فرمایا رکوع تو اٹھے رفع الیدین فرمایا تیسری رکعت بعد کھڑے ہوئے آپ نے رفع الیدین فرمایا فرماندے نے میں 9 ہجری چایا پھر میں واپس چلا گیا 20 سے رہن تو بعد واپس اپنے قبیلے چ گیا پھر میں دوبارہ آیا سردیاں دے ایام 10 ہجری نو آیا میں آکے ویکیا سردیاں دے ایام نے میں صحابہ نو ویکیا نماز پڑھ دینے صحابہ بھی چادرہ چو ہاتھ بار کٹ کے رفع الیدین کر دینے میرے پیغمبر بھی یدین پاک باہی نکال کے رفع الیدین فرما دینے نعرہ تکبیر مسلک حق الحدیث نبی پاک علیہ السلام رفع الیدین فرما دے
10 ہجری دا واقعہ ہے 11 ہجری آپ دی وفات مبارکہ ہو گئی پتہ ہے چلیا نبی پاک دے سیاپا نے جو آپ دی نماز بیان کی تھی آخری ایام دیاں نمازہ رفلی دین دینال نے اللہ اکبر کبیرہ علامہ ابن قیم علیہ رحمہ فرما دینے وہ کائنات دے لوگوں کوئی 1 2 4 نہیں نبی پاک دے 10 مبشرہ 10 سے 10 صحابہ حضرت ابو بکر حضرت عمر حضرت عثمان حضرت علی حضرت طلحہ حضرت عبید اللہ جتنے بھی میرے پیغمبر دے صحابہ نے انہاں تو علاوہ 30 روایات نقل کر دینے فرما دے 30 صحابہ ایسے نے جو رفل دینا نماز پڑھیا کر دے سن یہ مطلب اے نہیں باقی نہیں سن کر دے اے اونے جنہاں نے روایتہ بیان کی تیا نے حضرت علی بیان فرما دے رفلی دین دینا اور ایسے البخاری دے رفلی دین ہو گیا نماز داخل ہو گئی ہاتھ بننے والا معاملہ ہاتھ کتے بنیے راوی حضرت وائل بن حجر اوہی صحابی جڑے آخری ایام دے اندر آئے نے 9 ہجری جڑے مسلمان ہوئے نے فرماندے نے میں وہ کیا نبی پاک نے وعدہ یدئی اپنے ہتھاں رکھیا علی صدری ہی اپنے سینے مبارکہ تے رکھے ہیں میرے پیغمبر دا پسینہ بھی پاکے مدینہ بھی پاکے اللہ دی قسم پیغمبر دا سینہ بھی پاکے علم نشرح لکا صدرک اس صدر اس سینے دا جدا اللہ نے ذکر کیتا میرے پیغمبر اسلام نے اپنے ہاتھ مبارک کو سینے تے بننے اللہ اکبر ہن پڑھنا کیے نماز شروع ہو گئی فاتحہ پڑھنی ہے روایت البخاری دی اندر راوی حضرت عبادہ بن صامت نے نبی پاک نے فرمایا لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب وہ کائنات دے لوگوں اس بندے دی نماز نہیں جس نماز دی اندر فرمایا فاتحہ نہیں فاتحہ کیے رب العالمین دے حبیب نے فرمایا روایت مسلم دے راوی حضرت ابو ہریرہ آپ فرماتے نے قسمت صلاۃ بین و بین عبدی اے روایت جڑی ہے حدیث قدسی ہے فرمایا اللہ فرماتے نے میں نماز نو اپنے درمیان تے اپنے بندے درمیان تقسیم کر چھڑے اللہ نے کی تقسیم کیتا فرمایا بندہ جدو آخر الحمدللہ رب العالمین اللہ فرماتے نے حمیدنی عبدی بندہ کہندے الرحمن الرحیم اللہ فرماتے نے مجدنی عبدی اللہ نے تقسیم کر چھڑی ہے نبی پاک علیہ السلام نے فاتحہ نماز کیا ہے اے تو پتہ چلیا فاتحہ ام القرآن ام الکتاب فاتحہ مراد ہے جڑا بندہ فاتحہ نہیں پڑھدا لا صلاۃ جڑا اے لائے نکراتی آئے کوئی نماز نہیں نفلی ہوئے فردی ہوئے امام دے اگی ہوئے امام دے پچھے ہوئے جمعہ دی ہوئے عید دی ہوئے جنادے دی ہوئے فرمایا او نماز ہی نہیں جے دن سورۃ الفاتحہ نہیں او نماز نہیں اللہ اکبر نماز پڑھنی ہے نبی پاک دے صحابہ طریقے دے مطابق نماز شروع ہوگی فاتحہ پڑھ لئی اینا تو پہلے ایک مسئلہ رہ گیا صف بندی دا روایت صحیح بخاری دے اندر 3 تو 4 الفاظ نے رسو صفوفکم اعدلو رسو صفوفکم صفو صفوفکم روایت بخاری دے اندر راوی نعمان بن بشیر فرماتے نے پیغمبر کریم نے فرمایا لوگوں صفنا سا ملا لو صحابی فرماندے میں پیشہ ہو کے ویکیا میں جڑے بھی صحابی نو ویکیا سارے صحابہ کندے نہ کندہ ملا لیندے پیر نر پیر ملا لیندے راوی حضرت ابو ہریرہ فرماندے نے سونے پیغمبر نے فرمایا جڑا بندہ پیر نہ پیر نہیں ملاندا اللہ پاک انہاں دے دل بھی ٹیڑے کر دیندا ہے فرمایا جڑے پیر نہ پیر ملاندے نے شیطان او جو گزر نہیں ہوندا فرمایا جڑے پیر نہیں ملاندے شیطان آ کے فتنے فساد ڈالدا ہے ایک کہندے پھر کیڑی گل ہے شیطان تھلو ہو کے نہ گرے گا اللہ اکبر او شیطان متکبر ظالم ہے تھلو نہیں نگدا انہیں توڑ وچوں نگنے شیطان درمیان کھلو کے خلل پاندے نماز خراب کر دے آقا فرمائے رسو صفوفکم صفا ایویں سدیاں کر لو جی میں دیوار سدی ہوتی صحابی فرما دے میرے پیغمبر اسلام صفا ایویں سدیاں کران دے جی میں تیر سیدھا ہوندہ ہے میرے پیغمبر میں صفا سدیاں کران دے تے تھے ایک دا پیر پچھور جا رہے ایک دا لہور جا رہے ایویں نمازہ نہیں
ٹھونگے والی نماز نماز نہیں سنیا رے لوگوں سی بڑے بڑے فتوے لاندے قائل نہیں اساڑے کو کوئی ڈگری نہیں کہ کدی نماز ہوئی تے کدی نماز نہیں ساڑے ہاں رب کعبہ دی قسم ہے ساڑا میار نہ ٹول کیے ساڑا میار نہ سرنگی ہے ساڑا میار نہ کوئی بابا ہے ساڑا میار نہ کوئی امام ہے ساڑا میار ہے تے جگہ نے پیر جناب محمد میار نے نعرہ تکبیر شان مصطفیٰ عظمت مصطفیٰ رفعت مصطفیٰ مسلک حق اہل حدیث سونے پاک پیغمبر اسلام تشریف فرمانے کے بندہ بارویں آ کے نماز شروع کر چھٹی نماز جلدی پڑھ کے پیغمبر کو آیا آقا فرماندے نے ارجی فصلی فإنک لم تصلی جا چلا جا کے دوبارہ نماز پڑھ تو نماز نہیں پڑھی حالانکہ وہ پڑھ کے آیا کیوں جڑی نماز سنت مطابق نہیں پیغمبر فرماندے نے او نماز نماز ہی نہیں میں نہیں فتوہ لگاندہ میرے پیر دا فتوہ ہے میں جڑی نماز سنت مطابق نہیں ٹک کے پڑھی نہیں گئی خشوع خضوع نہ پڑھی نہیں گئی آرام قیام قادہ رکوع مکمل نہیں ہویا نماز نماز نہیں آگے چلیے اللہ اکبر کے اندبا فاتحہ پڑھ لیے غیر المغضوب علیہم تکال پھر فتنے آمین کہنا کہ نہیں روایت صحیح بخاری دیں دے آپ علیہ السلام جدو اس مقام تے پہنچ دے رفع صوتہو بلند آواز کر دے دوسری روایت الفاظ مدہ صوتہو اپنی آواز بلند کر دے روایت ابن ماجہ دے اندر صحابی فرمان دے مسجد نبوی دے اندر حضرت ابو ہریرہ راوی نے نبی اسلام نے وفات مبارکہ تو بعد آپ نے نماز پڑھائی نماز سے اندر آمین بالجار کہی اونچی آواز نہ کہی سلام پیرتے بعد والذی نفسی بیدی لاشبہوکم اے کائنات لوگوں میں نے اللہ دی قسم ہے جڑی نماز میں پڑھ کے وکھائی میں نے ایمیں سونے پیغمبر نے پڑھ کے وکھائی ہے صحابی نے وَلَزُعَالِينَ مَدَّا صَوْتَهُ رَفَعَ صَوْتَهُ آواز بلند کی تھی روایت ابن ماجہ دے صحیح سند نال موجود ہے نبی پاک علیہ السلام جدو نماز پڑھان دے آمین کہن دے تے ساری مسجد نبی گونج جاندی سی ایک گونج دی آستان نال نہیں ایتے کوئی گنجا کے بکھاؤ اللہ اکبر روایت ابن ماجہ راوی حضرت عائشہ صدیقہ فرماندے سونے پیغمبر نے فرمایا اے پیارے صحابیو یہودی تو اڈیاں دو چیزاں تو بڑے سر دینے فرمایا ایک جدو غیر المغضوبی علیہم وَلَضَّالِّینَ آمین کہن دیو یہودی سن کے سڑ جان دینے جدو آپچ مصافہ سلام کر دینے فرمایا یہودی سڑ جان دینے وہ ویڈیو نہ میں سارے نو پائی سمجھنا میں پلن ہار سمجھنا میں کم علم سمجھنا نہ دان سمجھنا کتے تے فتوہ نہیں لگاندہ کہ آمین تو چھڑنے والا یہودی نہیں میں کہنا میرے ویروں پیغمبر دی حدیث ہے جاؤ مساجد دے اندر ہون اے اندازہ تسی لالو جے دی مسجد سامنے بار کھلو کے آمین دی آواز بار پہنچ جائے تے سمجھو انہ دی نماز پیغمبر دی نماز دے مطابق ہے جے دی آواز بار نہ جائے سمجھو اے دی نماز پیغمبر دی نماز دے مطابق نہیں او دی نماز ہوندی کہ اللہ نو پتہ ہے پیغمبر دے مطابق سنت دے مطابق نہیں ہوندی آگے چلیے رفع الیدین دا پھر مسئلہ آگیا رفع الیدین کر کے جانا ہے رکوع جانا ہے فرمایا سدھیاں کمر کرنی ہے کمر سدھی ہوئے رکوع کرنا ہے سجدہ کرنا ہے 7 اڈیاں تے کرنا ہے 7 ادامہ تے کرنا ہے 7 ادا کیڑے نے ایک متھا تے پیشانی تے ناک ایک اڈی دو میں ہاتھ ہو گئے 3 دو میں گھٹنے ملا لیے کنے ہو گئے 5 تے دو میں پیر دے پنجے ملا لیے اس طرح کر کے اپنی انگلیاں دا رخ بھی قبلے وال کرنا ہے فرمایا جڑا ایویں سجدہ کرے گا اللہ نو 7 ہڈیاں تے سجدہ پسند آئے گا گرے 5 جان کو سی کے ہو جا سجدہ کرنے ہیں قادہ اولا قادہ خیرہ کمیں کرنے ہیں راوی ابو حمید ساعدی آپ فرماندے جو سونے پیغمبر قادہ اولا کر دے پہلے تشہد سے بہن دے آپ اپنا دایاں پاؤں کھڑا کر دے تے اپنے بائیں پاؤں دے اتے بہن دے آپ فرماندے جو آپ علیہ السلام اپنا آخری قادہ جس سلام پھرنے او تشہد کر دے تے آپ اپنا دایاں پاؤں کھڑا رکھ دے سجا پیر کھڑا رکھ دے
اپنا بایاں پاؤں سجے تو تھلے بار کر کے اپنی سری تے بل بیندے سن جڑا ایویں بیٹھے گا پیغمبر دے مطابق نماز ہوئے گی لاؤ چکر دیکھو کیڑی مسجد دے اندر لوگ ایویں بیندے نے جڑے ایویں بیٹھ گئے میرے پیغمبر دی سنت دے مطابق نماز پڑھ دینے جڑا ایویں نہیں پڑھدا میں فتویٰ نہیں لگانا میں صرف اتنا آکھاں گا او دی نماز پیغمبر دی نماز دے مطابق نہیں پوچھئے کیوں نہیں بیندے کہنے پیغمبر آخری ویلے جدوں بڑھے ہو گئے سن اودوں بیندے سن اچھا رفیدین کیوں نہیں کر اور یہ شروع چو کر دے کیڑی نماز لئیے شروع والی لئیے یا آخر والی لئیے آخر جو او نہیں ماندے شروع جو او نہیں ماندے اللہ اکبر کبیرہ میرے پاک پیغمبر دی سنت مطابق نماز پڑھو فرمایا السلام علیکم ورحمت اللہ آپ سلام پھیر دے السلام علیکم ورحمت اللہ سلام پینے تو بعد آپ واپس ہو کے سیابہ والمو کر دے فرما دے اللہ اکبر استغفر اللہ استغفر اللہ اکبر اونچی بات نہ باقی آہستہ بات نہ لاؤ چکر کے دی مجھے ہوندہ ہے درود میرے پیغمبر نہیں سی آندہ سب کچھ آندہ سی کلمہ بھی آندہ سی ویڈیو جیدہ جو مقام اس مقام تے پڑھو جڑا سنت نامے پیار کردہ ہے میری آخری بات تے میرا سلام جڑا ایمیں نماز پڑھدہ ہے سنے پاک پیغمبر فرما دینے صلو کما رأیتمونی اسلی لوگوں نماز میں پڑھو جی میں پڑھنا ہوا اوہ بیریو جڑا نماز سنت مطابق پڑھدہ ہے صحابہ دے طریقے تے چلدہ ہے جڑا نماز سنت مطابق پڑھدہ ہے جنت دا راستہ آسان ہوندہ ہے جڑا نماز سنت مطابق پڑھدہ ہے بندہ پکا مومن ہوندہ ہے جڑا نماز سنت مطابق پڑھدا ہے بندہ جناب والا پیغمبر دی حدیث سے قریب ہوندا ہے جڑا نماز سنت مطابق پڑھدا ہے جنت دے راہ سے آسان ہوندے نے جڑا نماز سنت مطابق پڑھدا ہے پیغمبر فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا اوے جدوں منافقاں نوں فرمایا نور نہیں ملے گا جدوں ہر طرف اندھیرے ہون گے اللہ نمازی نوں نور عطا کرے گا نور اینو رب دی جنت دا مہمان بنا دے گا تو دعا ہے جو بیان کیتا اللہ میرے سمیت عمل دی توفیق عطا فرمائے واخر دعوانا الحمدللہ رب العالمین.